اللہ توبہ کر لینا واں، گھر دا پانی بھر لینا واں۔ پوتے پوتیاں پھڑ لینا واں، اوہناں نوں وی سون دا کہنا واں۔ بوہے اگے جھاڑو دینا، تھک ٹٹ کے لمے پینا۔ اونج میں گھر وچ ویہلا ای رہنا۔ تے پڑھ کے جدوں میں نماز آؤنا، پوتے پوتیاں میں انگلی لانا۔ کھیڈن وچ گراؤنڈ لے جانا۔ کھیڈ کھیڈ کے اوہ تھک جاندے نیں، فیر مینوں اوہ ایہہ آہندے نیں، بابا جی ہن گھر نوں جائیے، گھر چل کے ہن روٹی کھائیے۔ بھکھ نال چڑھ جاندے نیں بھوں، گھر آؤندیاں نوں چھوٹی نونہہ۔ او ہائے میرے ابا جی، ڈیکن لگی سی تہاڈی دھی۔ اللہ تہاڈی عمر ودھائے، تہانوں تتی وا نہ لائے۔ تے ساڈا وی اک کم کر آؤ، شہروں جا کے رنگ لے آؤ۔ لے کے رنگ چھیتی آؤنا، روٹی بھاویں آ کے کھانا۔ جا کے شہر میں پے گیا بولی، رنگ والی ہلے دکان نئیں کھلی۔ ہٹی والے ہلے لائی سی چابی، توں منگیا میں رنگ گلابی۔ لے کے رنگ میں گھر نوں آیا، پیر نئیں ہالے میں بوہے پایا۔ ویکھ کے آہندی میری بڈھی، کتھوں آیا دل دا جانو؟ تینوں فکر نئیں ذرا بل دا۔ آ مینوں کوئی نہ گل سنانا، بل دا یب مکا کے آنا۔ فیر میں تہانوں کوئی کم نئیں کہنا، بے شک بھاویں تاش تے بیٹھے رہنا۔ تے ٹر پیا بابا بھکھا بھانا، ہن نئیں واپس اوہنے آنا۔ بہہ گیا ویکھ تے بینک دی تھمی، لین سی واہوا لگی لمی۔ بڈھیاں وی اوتھے آئیاں، کئیاں نے خوشبوواں لائیاں۔ میں وی کوئی آن دی وکھاں، جیہڑی مینوں ہوئے جان دی وکھاں۔ آخر اک نے آن کہوایا، بل نئیں جمع کرایا تایا؟ آ بل آلے پیسے ہوراں پھڑاؤ، تسیں بھاویں ہن گھر نوں جاؤ۔ اوہ کہندا، شالا دھیے خوشیاں مانیں، ڈولی پے کے گھر نوں جاویں، گودی دے وچ پت کھڈاویں۔ اللہ تیرا جیوے ہانی، لے کے میں رسید جانی۔ تے دے کے بل میں گھر نوں آیا، وڈی نونہہ نے ایہہ فرمایا، ابا تینوں ویکھ کھلوتی، آئی نئیں اوہ سکولوں پوتی۔ چھیتی نال سکولے جاؤ، پوتی نوں لے کے گھر نوں آؤ۔ لے کے پوتی نوں گھر چ آیا، ماں نے پھڑ کے بستہ لاہیا، چمیا چٹیا سینے لایا، برگر اوہدے ہتھ پھڑایا، مینوں کسے نئیں گاہ پایا۔ تے ویہڑے وچ سی منجی ڈٹھی، چادر اتوں کیتی کٹھی، منجی نال سی لک نوں لایا، پاسیاں مار تھکیواں لایا۔ تے سارے آکھے ایہو ای کہن، جانا نئیں جے ہانڈی لین۔ او بڈھی میری لاگے آئی، کھچ کے ماں میں کول بٹھائی۔ سانوں وی گل سنان دے، او نہ کر ایداں، جان دے، نونہاں پتر ہان دے۔ بھلیے تیرے چالے چھتر کھان دے۔ اوئے کھوتے وانگوں بابے نوں واہیا، کسے نئیں چاہ دا کپ پوایا۔ او روٹی دے دو تہانوں کہنا، منیا گھر وچ میں ویہلا ای رہنا۔ میرے چینل نال تسیں جڑے او تے چینل تہانوں پنجابی کھان، پنجابی نظماں، مزاحیہ نظماں تے پنجاب the history اور بڑا کجھ ہور تہانوں دسدا رہے گا۔ بہت شکریہ۔